آؤ جناب قبلہ، بسم اللہ، کرسی دے بس، کرسی دے دیو، کرسی دے دیو. کیویں طبیعت ہونی جی؟ اجازت لو جی، ہوں باوی ہوئی آ گئے، ہوں کام کنجو. آ مومن جیونی، ذاکر جیونی، بیٹھیو. ہلو کن گئے چاچے؟ میرے چاچے تو لبھو. چاچا جی میرا اللہ باوے ذریت عمران ہونی کو صحت لے، سارے آکھو الہی امین، انہاں کو زندگی دے. آئی تو بعد حکیر فقیر دی دعا لگے تے باوے ہونی علی او پیرے نبی دا ویرے، علی قرآن علی تفسیر. بیٹھو ہلے نی وے چھل دی داد جی، میں چھل آدھی ہے نا اونی علی او پیر نبی دا ویرے، علی جی کوئی نہیں اے گل تحریر، علی دنیا دے او اصل امیر. پڑھا ایک مصرا، پڑھ سو ایک قصیدہ ہے نا، اے قصیدے ہیں پرانی طرزاں دے، یہ جتنے جھک کے رکھو اونچے تھی ویندے، یہ تھی ویندے او جڑے لوگ پڑھدے ہیں نا جی، جی ہاں، لیکن او ٹر جلدی گئے ہیں، یہ اونچے پڑھ پا. بانی مجلس کو کیڑے بھیج چھوڑ گئے، باہر ٹر گئے ہیں. سر جی کا اور کرائے مقصود بھائی، یہ بھٹی صاحب دی تر دے. کہنے گئے چاچے، چاچے تو بولن، چاچے تو داد رہے ہیں، یہ ہائی بھٹی صاحب کرنے ہیں پرانے ذاکر غلام علی لنگا مرحوم مغفور مرید عباس لنگا جناب بابا احمد بخش بھٹی امیر حسین شاہ ہاں القصیدہ پڑھ دیا، میرے والد صاحب بھی ہاں کر کے قصیدہ پڑھ دیا. بل جی میں دور بدلتا گیا تے جدت آندی گئی ذاکری اچ، اے انہاں دی طرز لفظ آپ پیندا ہو نا، علی علیہ السلام تو علی او پیر نبی دا ویرے، گل سادی کدا نہیں مانے او جی دی راوے علی دی جوڑی، او جی دی راوے علی دی جوڑی، علی دی جوڑی دی اے تاثیرے او
پل وچ دین دے بدل تکدی علی دی جوڑی دیے تاثیر پل وچ دین دے بدل تقدیر بیٹھیو او میرے چپ لالے نعرہ حیدری